ہن میں بچے دے اگلے دیہاڑے گل سنائی اے جی، بھئی ساڈا ایہہ کراڑیاں والی سڑک اے، بہریو باہر باہر نا، دریائے جہلم والے بنے ویندی۔ ایہہ جیہڑا سکلین اگے بچے لوک کھاد پیندے ہن، اوہ ساڈے زمانے کھاد آل۔ ہن ایہہ ببر شیر یوریا تے فلانا یوریا تے فلانا یوریا۔ اس ویلے بچیا بس اس شہرے دے وچوں ساڈے زمیندار لوک کوڑا اکٹھا کریندے ہن۔ ہر زمیندار دے، ہر ڈیرے والے، ٹلے والا، سرازی والا، انہاں کھوہاں دیاں ہر بندے کول کھوتی بورا ہوندا۔ اوہ شہر وچ جیہڑا کوڑا ہوندا نا، اوہ ہے نالیوں پار ارلے بنے سکندرے، ایہہ کبھارے دی آویاں دے نال پرلے بنے اروڑیاں لگدیاں۔ اوہ وت ونگار ہوندی آہی۔ ونگار توں مراد ایہہ وے 12 12، 14 14، ہر ڈیرے دا بندے دو ہونے، کھوتی، بورا، کہی تے چھج۔ ایہہ چھج ہوندا جی کوڑا پا کے بورے چ سٹنا۔ اسی وت کھوتیاں ہلاونے والے ہوندے آں۔ اچھا۔ اج جی سلادی والے جیہڑے نا جی، انہاں دی ونگار اے، اج مڑی والے دی ونگار اے، اوہ اتھوں آل چا کے تے زمین ہی سٹیندے آسے، جیہدے وچ فصل اچھا ہوندا۔ ونگار ہووے جناب تے پروں مولوی لگے ہوندے ہن۔ ہن ایہہ مینوں نہیں پتہ بئی مولوی اوہ بریلوی آن، دیوبندی آن، چکڑوالوی آن، جیہڑے وی آن، آن مولوی پنج چھ۔ انہاں کول چادراں کہ کھیس آن گھومن والے۔ بڑا اچھا بندہ جنتی، اللہ تعالیٰ جنت دے۔ اوہ بورے بھریندا آلے دے۔ اس گھد کے رکھیا وا حقہ۔ گل بڑی سارے سننے والے بندے ذرا توجہ نال سنیا اے۔ آخر تے تہانوں چسکا آ ویسی۔ اسی اپنی بولی چ ای تہانوں سناونی ہوندی۔ اوہ زمان گھد کے رکھیا حقہ۔ حقے دے لمبو پئے نکلن۔ کولوں لگیا اک مولوی، اس کھیس انج کیتا نا، اوہدے ہویجن پیا کھیس۔ اوہ ہویجا تے حقہ بھوئیں تے لگیا اے۔ اوہ زمان اس مولوی نوں پیا آہدا وا، مولوی میری گل سن، میں سک چن کے ککراں دے ایڈا اوکھا جیہڑا تے حقہ گھتیا۔ تے توں جیہڑا تے میرا حقہ ڈھا کے تے پرا لگا گیا، ایہہ کوئی دیانتداری توں کیتی اے؟ میری محنت توں ساری ضائع کر چھڈی۔ اوہنوں اگوں مولوی پیا آہدا بئی توں ایہہ شیطان راہ تے کیوں رکھیا؟ کرماں آلیو، کسے علاقے دے وچ اک سردار ہو گزریا، بڑا زمیندار قسم دا بندہ، بڑی پری پنچایتاں مکاون والا اور بڑے رعب رعب والا بندہ ہووے۔ ہک دن سردار دے گھر دے وچ چوری ہو ویندی ہے۔ جلے چوری ہوندی ہے نا، سردار بڑا پریشان ہوندا ہے، یار میرے تاں پلے کچھ نہ رہی کہ میں دنیا دیاں پری مکاون والا، اج میرے گھر چوری ہو گئی۔ او سردار دنیا جہان دے کھوجی بلا لیندا ہے۔ بڑے دوروں دوروں کھوجی آ ویندے نے بھائی، کھوجی اپنے سارے کرتب شرتب، بڑے کارنامے کر کے وکھیندے نے جی، لبھنے آ تے کھوج کڈھ کڈھ راہندے نے۔ پر 15 دن گزر ویندے نے، پر چور دا پتہ نہیں لگ سکدا۔ او سردار بڑا پریشان ہو کے اک دن بیٹھا ہوندا ہے اپنے محل دے وچ، اک بندہ آندا ہے اوہدے کولوں۔ او بندہ اوہنوں آہدا، یار پریشان نہ ہو، توں اس طرح کر، توں ملتان لگا جا۔ ملتان دے کسے علاقے دے وچ اک غلام سرور ابھایا ناں دا بندہ رہندا ہے، او وی زمیندار قسم دا بندہ ہے، بڑا نواب بندہ ہے۔ اگر اوہدی نیت بن گئی، او تیرے نال ٹر پیا، تاں چور مڑ چاہے زمین دی